میرے بھائی ہدایت جیڑی ہے نا یہ بڑی مہنگی شے ہے. اللہ جنہ چر ہدایت نہ ہوئے اللہ دی طرفوں دلاں دیاں بیماریاں نہ نکلن، دلاں وچ نور ایمان دا نہ آوے تے دین دی سمجھ نہیں آندی. اللہ اکبر، بڑا مشکل معاملہ. تے دین تے ایمان یہ بڑی محنت نال ملتے ہیں. یہ گونگلوں تو مٹی لے نہیں ملتے، پورے شوق نال، ذوق نال، دل دے رجوع نال، عاجزی نال اللہ کو منگے. اللہ اکبر. جس دعا وچ تے جس نماز وچ دل حاضر نہیں، وہ نہ نماز قبول نہ دعا قبول. تے کتنے نمازی جڑے ویل نو جان گے یہ نمازی نے. فویل للمصلین، ایسے نمازی بھی نے جڑے ویل نو جان گے، انہوں نے جنت نہیں ملے. الذین هم عن صلاتهم ساہون، جڑے اپنی نماز تو بے خبر، کوئی پتہ نہیں بھی کی پڑھنے ہیں، کتھے کھڑے ہیں، کندے سامنے کھڑے ہیں، ساری زبان کی پڑھتی، دل کدھر پھرتا ہے، زبان کچھ پڑھتی ہے. اللہ تے ایویں پھر سارا قرآن ہی پڑھ جاؤ کوئی فائدہ نہیں. کتنے حافظ تے قاری دنیا تے پھردے نے، توتیاں وانگ قرآن ہمیشہ پڑھ پڑھ پیا پکایا. بڑے قرآن پاک دے قاری کہیں پڑھتے ہیں جی بارے چ کچھ ہے کڈی دی، بڑی تجوید نال الفاظ دی ادائیگی بڑی ستھری، اللہ بڑی کوشش نال. اللہ اکبر. لیکن دنیا دے طالب اللہ یتعجلون ولا یتعجلون، وہ دنیا کماندے نے، دنیا نو سامنے رکھتے نے، دنیا دی فکر ہے، دنیا دی شہرت چاہتے نے، دنیا دا ٹکر چاہتے نے، پڑھتے قرآن پاک نے، آخرت دا کوئی فکر نہیں. توتیاں وانگ قرآن ہمیشہ پڑھ پڑھ پیا پکایا، کدی نہ مطلب سمجھا اس دا تے نہ کدی عمل کمایا. اے پھر قرآن پاک بخشوا لے گا؟ اے قرآن پاک اس حافظ تے اس قاری تے اس عالم دے خلاف بھگتے گا، ان دے خلاف گواہی دے گا. القرآن حجت لک او علیک، قرآن پاک یا تیرے حق وچ بولے گا یا تیرے خلاف بولے گا، دو ہی گلاں. اللہ اکبر. ایسے نمازیاں واسطے ویل جڑے اپنی نمازاں تو بے خبر نے، آپ مسیتے کھڑے نے، دل مسجد چو باہر پھردا. اللہ پھر ویل نمازیاں کارن او جو غافل ہیں نمازوں، پھر ویل نمازیاں کارن او جو غافل ہیں نمازوں. نہ چنگے وقت نماز پڑھن، نہ طلب جماعت رازوں، نہ مانیا طرف نماز خیال، نہ حاضر کرن دلانوں، مانے پڑھن نماز ضروری لازم سب لوگانوں.
اللہ اکبر۔ ہر مسلمان اتے فرض ہے کہ نماز دے معنی سکھے۔ ان المصلی یناجی ربہ فلینظر ماذا یناجی۔ یہ نمازی دے بول حال دے پہنے کی آندا ہے، کی پڑھدا ہے؟ نبی علیہ السلام فرماندے نے یہ آدھے رب نال ہولی ہولی گلاں کردا ہے، تے جے آدھے رب نال گلاں کردا ہے تے اینوں پتہ نہیں ہونا چاہیے بھی میں کی گلاں کرنا۔ اللہ اکبر۔ میرے بھائی تے جے ساری عمر ہی ایویں لنگ گئی یہ جی نماز پڑھ دیا تے شیطان دشمن ہے ظالم وہ دل وچ وسوسے پاندا ہے، وہ آندا ٹھیک ہے رب قبول کرے گا، پڑھی رکھ تو نہیں۔ اول تو کسی نے مسیتے وڑن نہیں دیندا، پہلی کوشش تو ہوندی ہے بھی کوئی اتنے مسیتے آوے ہی نہ، تے جے کوئی ویر جائے شیطان کو ویر کے مسیتے آوڑے وہ آندا بھی یہ ہٹدا تو نہیں، یہ تو ایویں ہی نمازاں پڑھے گا روزے رکھے گا تو پھر وہ آندا بھی انہیں دی نماز خراب کراں ان دا روزہ خراب کراں، بھی ہٹدا تو ہے نہیں پر انہیں دی نیکی میں برباد کراں تاکہ جہنم نو جائے جنت نو نہ جائے۔ استغفر تے پچھا نہیں چھڑدا پاویں کوئی نبی ہوئے اوندا بھی تے اسی تسی میرے بھائی کی شے۔ اللہ اکبر۔ توبہ توبہ۔ بڑا ظالم، بڑا خبیث، بڑا لعین، کوئی کسر نہیں چھڑدا ہو۔ اللہ اکبر۔ تے پھر نتیجہ کی ہوئے گا کہ کئی شہید جہنم نو جان گے، کئی سخی جہنم نو جان گے تے کئی حافظ تے قاری تے عالم جہنم نو جان گے۔ اللہ کیوں؟ دلاں چ وسوسے پاوندا ہے تے آندا بھی لوگ تک بڑی واہ واہ پہ کردے نے ہیں تے بڑی تیری تے مشہوری ہو گئی ہے۔ اللہ تے اون دے دل چ شوق پیدا ہو جاندا بھی ہاں ٹھیک ہے چل مینوں رب عزت دیندا پیا ہے تے مینوں لوگ چنگا سمجھدے ہیں تے میں ہور کوشش کراں چنگا بنن، میری مشہوری ہوئے۔ اللہ بس جس ویلے ذرا کو نیت چ فرق آیا تے کانٹا بدلیا میرے بھائی تے جہنم دے راہ پہ گیا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا۔ جس شخص نو یہ امید ہے کہ رب دے سامنے پیش ہونا ہے انہوں چاہیے پھر کھرے عمل کرے۔ اللہ جنہ چ شرک دی ملاوٹ نہ ہوئے، خالص اللہ دی رضا، صرف آخرت واسطے، کوئی غرض اور نہ ہو، پھر عمل صالح ہوئے۔